میرے آقا کی فرما رہے ان انس رضی اللہ عنہ قال رسول الله صلى الله عليه وسلم نحن أهل البيت لا يقاس بنا أحد لا يقاس بنا أحد میرے آقا کریم دے پیارے صحابی حضرت جناب انس رضی اللہ تعالیٰ آپ بیان فرما دے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اسی اہل بیتا سبھی اہل بیت تے کسے نو قیاس نہ کریا جائے کوئی ساڈے ورگا نہیں میں کیسی حدیث پاک کو مننے منو ان مننے کوئی میرے نبی دی اہل بیت ورگا نہیں میرے آقا فرما دینا ساڈی اہل بیت تے کسے نو قیاس نہ کریا جائے میں کہ نبی دیاں بیویاں نبی دی اہل بیت وچ شامل ہے میرے آقا فرما دینا لا یقاس بنا احد فرمایا میری بیویاں ورگیاں کسے دیاں بیویاں نہیں میری بیٹیاں ورگیاں کسے دیاں بیٹیاں نہیں میری بیٹیاں ورگے کسے دے بیٹے نہیں میری دماداں ورگے کسے دے دماد نہیں میرے سارے رشتیاں ورگے کسے دے رشتے کوئی نہیں میں آکھیا اہل بیت ورگا کسے نو من دے کوئی نہیں میرے نبی دی اہل بیت نشان برار